اللہ اکبر مالک دا در چھڑ کے سجدے در مخلوقت کر دے او رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے او مالک دا در چھڑ کے سجدے لا الہ الا اللہ نو مانی نال پکایا کر لا الہ الا اللہ نو مانی نال پکایا کر سورہ اخلاص دا سجنا دل تے ذکر جمایا کر بن توحید دے رب نہیں ملدا ہمیں زد وچ کیوں پہ لڑ دے ہو رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ حق کیا ہے مالک داؤ فرمایا یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون فرمایا اے کائنات دے لوگو جی اللہ جی کی گلے فرمایا اعبدو اے حق دے اعبدو عبادت کرو اللہ کے دی عبادت کریے فرمایا ربکم اپنے رب دی عبادت کرو اللہ کون سا رب دے فرمایا میں تو آٹا رب آؤ اللہ جے تو ساڈا رب دے تے تیرے رب ہون دی دلیل کیے آخر تینو مشکل کشا مننا تینو پکارنا تیرے کڑو مگنا ہر وقت تینو پکارنا کوئی دلیل بھی دیونی چاہیے تیرے رب ہون دی اللہ فرماتے نے خالقکم میں توانو پیدا کیتا ہے والذین من قبلکم تو ہاٹے تو پہلے لوگاں بھی میں پیدا کیتا اللہ بس تو ہی دلیل تیرے رب ہون دیا فرمانا ناؤ الذی جعل لکم الارض فراشا میں تے زمین بچھونا بنایا ہے میں تے آسمان چھت بنایا ہے میں تے آسمان تو پانی نازل کر کے اس پانی دے ذریعے تو رزق عطا کیتا ہے فلا تجعلوا للہ امدادا اے کائنات دے لوگو تو ہانو بنامات میں کلاؤ تو ہاڑے تو پہلے انو بنامات میں کلاؤ زمین و آسمان بنامات میں کلاؤ ندی نالے چلامات میں کلاؤ تتری دے پرام دے پرنٹ سجامات میں کلاؤ مونو نادو نخرہ دے مات میں کلاؤ پانی دے قطرے تو 6-7 فوٹا انسان پیدا کراتے میں کلاؤ سبد چارے تو گائے دیکھنا جو سفید دودھ پیدا کراتے میں کلاؤ اللہ اکبر پھیکے پانی تو آٹے واسطے میٹھے فروٹ پیدا کراتے میں کلاؤ وہ سارا کچھ میں کلا کراؤ جدو پاری سجدے دیاں دیئے ایتھے بھی کر لاؤ اوتھے بھی کر لاؤ اینو بھی من لاؤ اونو بھی من لاؤ ایتی عبادت بھی کر لاؤ اور دی عبادت بھی کر لاؤ ایتر بھی سجدہ کر لاؤ اوتر بھی سجدہ کر لاؤ میں پوچھنا چاہنا جدو میں تو انو سارے انو کلا تا کرن والا سارے انو کلا کھنان والا سارے کم میں کلا کرنا ساریاں چیزاں میں کلا تا کرنا جدو میرے حق دی واری آن دیگے وہ تو کلومیٹر تے برتا چھڑ دے جے وہ تو گلی گلی میرا حق برتا چھڑ دے جے اپنے حق دی خاطر لڑ جان دے جے اپنے حق دی خاطر مر جان دے جے اپنے حق دی خاطر پرے تے پچیت لگان دے جے اپنے حق دی خاطر عدالتاں دندر کیس کر دے جے اپنے حق دی خاطر کلاشن اٹھا کے مرن واسطے تے مرن واسطے تیار ہو جان دے جے میں نو دسو میں رب تا حق کلومیٹر تے کیوں برتا چھڑ دے جے اپنے حق دی خاطر لڑنا سکھیا ہے میں مالک تا حق
لیا میں نہ کسی ہور دا جدو میں رب نے تواڈے حق نو عطا کرن اندر کمی نہیں کیتی تسی میں رب دا حق گلی گلی ورتایا تے کیوں ورتایا لیاؤ مینو دکھاؤ کو کالی دیوی دا پجاری مینو دکھاؤ کوئی لال دیوی دا پجاری مینو دکھاؤ کو گلو نانک دے مزار دا پجاری جن نے کدی مینو سجدہ نہیں کیتا میں دی روٹی بند کیتی ہوئے میں دا پانی بند کیتا ہوئے وہ دے دل دی دھڑکن کھو لئی ہوئے وہ دی سانس کھو لئی ہوئے وہ دے اکھاں نو چکن دی طاقت لے لی ہوئے وہ دے خون دی گردش کھو لئی ہوئے وہ تو غیر نو پوجتا رہے میں پھر بھی تیرا حق ادا کراں وہ تو میرے کلو سارا کچھ لمے تے جامے کسی ہور دے درتے تو ظالم ہے قیامت والے دن تینو ہاتھ کٹ کے کھانے پہن گئے اللہ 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 رب تا حق ورتا دے ہو جن نے پیدا کیتا ہو تا حق ونڈی جان دے ہو وہ دے کلو ہر شے نہیں دے ہو ایک سجدہ ہی تیو منگ دے ہو بھی ہو دے سامنے نہیں کر دے ہو اللہ اکبر اللہ توجہ کرنا خدرات تیزی وقار غار کرنا دراؤ ایک کتھوں دا انصاف ہے ایک کتھوں دا اصول ہے سار دے بے رب جو کہ کسی اور اگے اللہ زبان دے بے رب کی کسی اور دے نکلن ہاتھ تا کرے رب پھیلا دے کسی اور دے اگے سر کو دے دے قیور مسلمانوں میں کو محبت پری مثال دے دا جانا بندے کل سم جائز دیو بے وچ لوڑ جائز دائی چل دے بندے کل سم ٹیری نار دیو بے وچ لوڑ ٹیری نار دائی چل دے بندے کل سم زاؤں دیو بے وچ لوڑ زاؤں دائی چل دے بندے کل سم بارب دیو بے وچ لوڑ بارب دائی چل دے بندے کل سم یو فون دیو بے وچ لوڑ یو فون دائی چل دے او جدو پیدا کرن والا رب ہو بے پھر سجدہ بھی چل دے تے کلے رب دائی چل دائے وہ جنہیں تینوں ایڈی کو سم دیتی ہے نا وہ کسی ہور دا لوڑ نہیں چلانا دندہ جنہیں انہا بڑا وجود عطا کر دیتا ہے وہ سجدہ کسی ہور دا چلن دے گا وہ سجدہ بھی نہیں چلن دے گا